بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه تذكرته وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرجا آل محمد. میرا مہربان اللہ میرا رحمان اللہ رحیم اللہ اپنی عزت واسطے امام زمن دا قرب نصیب فرما. میرا اللہ سب گناہگاراں نو جگ دنیا اے فنا چھوڑن تو پہلے قائم آل محمد دا دیدار نصیب فرما. میرا اللہ ساڈے دل ساڈے بہڑے ساری زندگیاں ذکر محمد و آل محمد نال آمان فرما. سید باقر شاہ صاحب دے عزت رزق بخت صحت بھائیاں سمیت حاضرین سمیت اولاد سمیت بے بہا اضافہ فرما. میرا مہربان اللہ اپنی عزت واسطہ اس تین دن دے ذکر اذکار دا ثواب محمد وال محمد ثواب انہاں دے جملہ مرحومین دے نام اعمال وچ درج فرما، بالخصوص انہاں دے بزرگاں دے نام اعمال وچ درج فرما. میرا اللہ ذکر امام حسین علیہ السلام دی عزت اور برکت دے صدقے جتنے مریض آئے علیل آئے بیمار آئے سید ناصر حسین شاہ صاحب سمیت کل مریضاں نوں میرا اللہ صحت والی زندگی عطا فرما. مجلس حسین جتنے مریض جتنی مریضاں موجود ہیں میرا اللہ اس ہی پل تمام مریضاں نوں صحت والی زندگی عطا فرما. ہر قدم قدم پہ حفاظت فرما، جڑے کربلا مولا دی زیارت دا شوق رکھتے ہیں موت دے حملے تو پہلے موت دی ہچکی تو پہلے روضہ شبیر دی زیارت نصیب فرما. میرا مہربان اللہ اس عزاداری نو اس فقیری نو بندو شاہ نو اللہ رحم بر آمد امام علیہ السلام تک شیعہ اہل سنت سمیت آباد اور شاد فرما. میرا مولا اپنی اطاعت گزاری دی توفیق عطا فرما، اپنے محبوب دی اطاعت گزاری دی توفیق عطا فرما، صاحب الامر قائم آل محمد علیہ السلام دی اطاعت گزاری دی توفیق عطا فرما. اول آخر دعا یوسف سیدہ دا قرب نصیب فرما. ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم.
برحمتك يا ارحم الراحمين ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما ہے کو بندو بس پوچھو ہے نا کو ہے بندو بس ہے نا کو پوچھو ہے سینے پہ تھال رکھ کے گرایا حسین کو سینے پہ تھال رکھ کے گرایا حسین کو جی بھر کے ظالموں نے ستایا حسین کو گرنے پہ خاک تودا بنایا حسین کو ہے ظلم کی یہ حد کہ بنایا حسین کو ہے ظلم کی یہ حد کہ گرایا حسین کو پر دیکھو خواص اس شہنشاہ نے کے سجدے میں سر جھکا دیا گھٹنوں کو دیکھ کے کٹتی دیوا گلے کی رگے کون دے جواب ریتی پہ لوٹ لوٹ کے بولی وہ دل کا نام اے آسماں کیا ہوا حسین فلک جناب اے آفتاب کیا ہوا لہرا کا ماتا اے فرات او پیاسوں کا سلطان کدھر گیا اے کربلا بتا تیرا مہمان سلوات پڑھ لو بلند آواز نال اپنے اپنے ترائے دے بہترین اجر واسطے ایک صلوات محمد صلی اللہ محمد وال محمد ایک صلوات اپنے اپنے مرحومین دے بلندی درجات واسطے سارے سبحان اللہ اللہم صلی اللہ محمد وال جنہاں دے بعد کوئی سلوات پڑھن والا نہیں ایک سلوات ایسے مرحومین مومنین واسطے پڑھ رہی ہے صلی اللہ محمد آل محمد جتنی طلب ہے باہمی سرکار پاک دی جتنی عقیدت محبت ہے مولا نال اتنی پرخلوص سلوات وآل محمد اجازت ہے جی آغاز کریں
میرے محترم سامعین، اس سال دی اس سلسلے دی آخری مجلس، کوشش کیتی ہے کہ انہاں دنوں دے وچ کوئی بہترین تو بہترین بات تھوڑے تک پہنچائی جاوے۔ میرے محترم سامعین، اور سب تو پہلے آغاز فضائل محمد و آل محمد، تو پہلے میں خراج تحسین پیش کرنا چاہنا سربراہ مجلس وحدت المسلمین سرکار علامہ راجہ ناصر عباس صاحب نے کلونا پارلیمنٹ دے وچ تقریر کی تھی، کلونا پارلیمنٹ دے اندر تقریر کی تھی جڑی پوری دنیا نے سنی ہے اور پوری دنیا نے ویکھی ہے اور ویکھ رہی ہے اور ویکھے گی۔ مجلس تو بعد جدو گھر پہنچو تو بچیاں نو آکھنا اور جوانو خود اس نو ذرا ویکھنا اور سننا کہ تو ان اندازہ ہوئے کہ جدو پیڑ بچ دین تا پیڑے چ علی آلے کی میں بول دیں۔ اللہ کو نباد رکھے، بڑا کمال انہاں دی پہلی تقریر آئی۔ میں اپنی قوم شیعہ دی طرف، چونکہ نمائندے نے تواڈے نمائندگی ویسے تو پورے عالم اسلام دی نمائندگی کر رہے ہیں، لیکن پارلیمنٹ دیاں تقریراں سن سن کے نا کان پک گئے انہوں نے ساڈے۔ تو جیڑی تقریر انہاں کل کیتی ہے، جس انداز چو بولے، آپ اندازہ کرو جوانوں بھائی تقریر دا عالم کی ہو سی جڑی شروع ہی ہونا علی تو کی تھی۔ اتے اللہ دے نڑی میں نا مل گئے حیدر علی، آمین آمین، اتے نڑی میں نام اللہ دے۔ بڑی کمال نمائندگی، پورے پاکستان ہر مسلمان کوئی اسلام دا حمایتی بول رہا ہے، پتہ لگدا ہی جوانوں کوئی حلالی بول رہا ہے، پتہ لگدا ہی کوئی حلال کھاون والا بول رہا ہے۔ جوان بولو میرے نال، مجلس بعد شروع کر دیاں جوان، اللہ تو نباد رکھے۔ سینیٹر بھی اللہ انہاں نوں سلامت رکھے، بڑی کمال ترجمانی کیتی انہاں، پاور پولیٹکس تے بولن جوانوں، زور زبردستی دی سیاست تے بولن، اور معصوم دی زندگی چو بولن شروع ہوئے علی ابن ابی طالب علیہ الصلوۃ والسلام کو۔ تو میں ملتان شجاع آباد جلال پور کنڈے دے اس علاقے دے وچ کھلو کے، میں تمام عزاداراں دی طرفوں، شیعہ سنیاں دی طرفوں، انہاں دے واسطے دعا بھی منگ رہے ہاں اور پیغام بھی دے رہے ہیں، اور جڑا انہاں آکھیا کہ اگر اس قوم نال اور ہر چیز تے بولن، کدی تسی سن کے ویکھنا جوانو اے پارلیمنٹ دی واہ تقریر ہے، جس سے تولا بھی آئی تے تبرا بھی آئی۔ سن کے ویکھنا، میری گلاں نال پتہ نہیں لگنا بھی میں کی بولوں۔ حیدر علی، ایک کیویں ہو سکتا ہے بھی کوئی بندہ حق تے اچھا میں مڑو نہیں ویکھی، میں تو مڑو جڑا کلپ ویکھیا اتنا، میں ہن آیا رستے چ میں ویکھیا ہے، پہلے میرا دل لے بھی میں ایک ویڈیو پیغام دے ذریعے انہاں خراج تحسین پیش کراں، پر بعد وچ میں کہ بھائی جا جو رہے ہاں، اس تو وڈا پیغام دی جا کیڑی ہے، قوم دی گل ہے، ملک دی گل ہے۔ تو اپنے شیعہ نے حیدر کرار اچ کھلو کے علامہ صاحب واسطے دعا کر دے ہاں،
پڑھے لکھے لوگ جدو جوانوں کسی سٹائی تے بول دیں تے پھر وہ انجی بول دیں، بڑی کمال ہونا انہاں تولا بھی انہاں حمایت کی تھی انہاں سسٹم نو دسیا جوانوں انہاں کہ اس آرٹیکل ون جیڑا ہے پاکستان دے اندر پہلا ایک نمبر آرٹیکل ہے اس وچ لکھیا ہوئے بھئی حکومت بندیاں دی نہیں ہونی، حکومت رب دی ہونی۔ پڑھے لکھے جوان بولنا میرے نال، مجلس بھی پڑھ دیا، ایسے ایوان چو جوانوں، ایسے پارلیمنٹ چو، ایسے نظام چو، ایسے مقام تو جوانوں، جدوں ایسی آواز سننن ملے گی حق دی، او یاد رکھے جوانوں حق دی آواز ہوندی ہوئے جس سے چلی دی آواز آ رہی ہے، جس دی ہر صدر چلی بول رہے ہو حق دی آواز ہوندی مل گئے ہے نا۔ چپ نہ بہو جڑے چپ بیٹھے ہو، گرمی ڈھیر لگ سی، تھوڑا تھوڑا بولو علی دے نام تے، مزاج خوش رکھو، ذکر علی ہو رہا ہے۔ اور یاد رکھے جوانوں تولا پیش کیتا ہے حق درا دس کے، امر بالمعروف دا بھی اس سے ایک نظام آئی، نہی عن المنکر دا بھی اس سے پتا لگ دا ہی جوانوں کو مرد بول رہا ہے، پتا لگ دا ہی کوئی جوانوں سچیاں دا منن والا بول رہا ہے، حق دا کوئی طرفدار بول رہا ہے۔ اور بڑا لطف آیا ہے جدوں نہ اس مقام تے کھلو کے یزید تے تبرا کیتا ہے، پھر بے نقاب ہونا کیتا ہے، اور یہ پہلی باری ہویا جوانوں اس تاریخ وچ، یہ پہلی باری ہویا جوانوں۔ اسلامی ملک ہے نا، اسلامی جمہوریہ پاکستان ہے نا، اسی اپنے نمائندے دی، اسی اپنے نمائندے نو خراج تحسین پیش کر رہے ہیں جوانوں، تمام مسلمانوں دے نمائندے جوانوں، یہ نمائندے ہی ہیں نا جڑے اتھے جا کے باندھے نے، تے اے وکری گل ہے بے بولے آؤ اے جوانوں جس دے سر تے امامہ آئی، تھوڑے جے ٹائم میں جڑا میں ڈھائی تین منٹ دا چار پانچ منٹ دا کلپ سنے، وہ ہر موضوع تے انہاں دو منٹ پہلے تو کوئی ٹھیک آکھ رہے ہو، کوئی مخالف جس تے جتھو ویڈیو شروع ہوئی ہے اتھے کوئی رولا پیا ہوا، یہ بھی انہاں دی پہلی سپیچ ہے تے انہاں بولن دیو، تو جدو بولن کمال ہو گیا جوانوں، انہاں دسیا ہے بھائی یہ پاور دی جڑی پاور دا جڑا نشا ہی نا، یہ یزید نو بھی بڑھائی، فرعون نو بھی بڑھائی تے نمرود نو بھی بڑھائی، آئے ہائے آئے ہائے، انہوں نے دسیا ہے پاور دا جڑا طاقت دا اقتدار دا نشا ہی، انہاں کس نشے کہانی اس نشے واسطے ہی اس آل محمد نو ماریا ہے، طاقت اقتدار دے نشے واسطے ہی یزید لڑے آل رسول نال تے آل رسول نو قتل عام اس کیتا ہے طاقت واسطے، اس سے طاقت دے نشے وچ غور کرو جوانو غور، اسے طاقت دے نشے وچ، طاقت دے نشے وچ طاقت، انہاں کہ فرعون کی چاہندا ہی، فرعون چاہندا ہی بھی میرے ہاتھ چو اقتدار نہ جاوے، فرعون چاہندا ہی بھی میرے ہاتھ چو طاقت نہ جاوے، نمرود کی چاہندا ہی ابراہیم علی نبی علیہ السلام دے مقابلے چ کے میرے ہاتھ چو طاقت نہ جاوے۔ یاد رکھا ہے جوانوں لطف آ گیا ہے، اج دن نے تسی نہ بھی یاد کسے میں نہ کہ بھی فضیلت علی، ویسے بھی میں جدوں بھی کوئی مجلسہ پڑھا انہاں دی جڑی نتیجہ ہوندا ہے جوانوں محبت علی ہوندا ہے، جوانوں تے میرا اصول ہے اگر میں کدے ایک مجلس پڑھنی ہوئے ساری مجلس میں تبلیغ کردا نتیجہ علی دینا، چل گیا علی اللہ
گل صرف حیدری حیدری علی مقدی بات صرف تیری میری علی تے نہیں مکی صرف تیری میری مجلس دا اختتام علی تے نہیں ہوندا رب بھی گل علی تے مکائیے اللہ بھی گل علی تے مکائیے اللہ دے محبوب بھی گل علی تے مکائیے اور یاد رکھے جوانوں گل انج مکائیے فخر ہو رہی آئی علامہ راجہ ناصر عباس صاحب سربراہ مجلس وحدت المسلمین جدو بول رہے ہیں جوانوں تو میرا ہر ایک لفظ اتے پھر عام بندے دے ویکھن دا نظریہ ہو رہے ایک بندہ جڑا ہر وقت پبلک چراندا ہے قوم چراندا ہے شیعہ چراندا ہے جڑا ویکھدا جوانوں کی کتنی کمیاں ہیں کس کس مقام تے کم ہونا لے علی بادشاہ دے شیعہ نو کیویں بولنا چاہیدا ہے تو جدو میں انہاں دی تقریر سن رہا ہوں تو جوانوں میرا سینہ چوڑا ہو رہا ہے تے پتہ لگ رہا ہے کوئی مرشد آلا بول رہا ہے پتہ چل رہا ہے کوئی مرشد آلا کوئی مرشد آلا بول رہا ہے پیر آلا بول رہا ہے ہر دو منٹ دے بعد قرآن دی آیت نکل دی آئی یا حدیث رسول سکلین دا مفہوم نکل دا آئی یا شان محمد و آل محمد دا جملہ نکل دا آئی یا محمد و آل محمد دے دشمنہ واسطے تبرہ نکل دا آئی یا اسکندر رحیم بخش آلے ہو میرا جملہ نال لے جانا گھر ماڑا ہوئے نا تو گزارا ہو جاندہ ہے کار ماڑی ہوئے تو گزارا ہو جاندہ ہے موٹر سائیکل ماڑا ہوئے تو گزارا ہو جاندہ ہے انشاءاللہ مرشد ماڑا مل کے مل کے نعرہ حیدر ماشاءاللہ نہیں نہیں حساب کتاب تو ہونا ہے ایڈی چھٹی بھی نہ دیو حساب کتاب تو ہونا ہے اے نہیں ہے بھئی حساب کتاب لے کر کیا کروں گا یہ تو مڑ سارے سسٹم دی نفی ہو جاندی ہے حساب کتاب ہونا ہے مانگ دعا انشاءاللہ حساب وچ علی ہووے اللہ آباد رکھے میرے بھائی تو خدا آباد رکھے حساب کتاب وچ علی ہووے گھبرا نہ کہ کرو ذکر توحید تو ذکر رسالت تو ذکر نماز روزہ حج زکات تو یہ ساری ایسے کچہری دیاں گلاں یہ تواڈے درمیان نہیں کرنی ہے تو کس دے درمیان کرنی ہے میرے جوانوں تواڈے نال گل نہیں کرنی تو کس نال کرنی ہے جاہلاں نال کرنی ہے انہاں دے نال کرنی ہے جنہاں دی قبول ہی نہیں کس نال کرنی ہے کس نال گلاں کرنی ہے میرے شیعہ سنی جوانوں یہ تواڈے واسطے ہے جوانوں جنہاں دے حصے وچ محبت علی آئی ہے اور علی ابن ابھی کیسا مرشد ملے ہے جوانوں کے بھرے ہاؤس دے اندر تھوڑی دیر دے بعد فرمان آ رہے امیر المومنین دا منہ تے لفظ آ رہے حسین ابن علی دا یاد رکھا ہے جوانوں پیڑ بجے آیا تے سارے ہی وڈے بیٹھے ہیں وڈیاں پگاں آلے جوانوں تے وڈیاں ویس کوٹاں لے بیٹھے ہیں فخر ہوندہ ہے جنہ ایو جے بندیاں کھلوتا ہوئے تے سینے ہوتے مرشد علی دی جے آیا ہوئے
یاد رکھا جوانو ضروری نہیں میرے بارے جتھے بھی تو نام علی چانا پہ جاوے جتھے بھی ذکر علی کرنا پہ جاوے جتھے بھی حدیث امیر المومنین پڑھنی پہ جاوے جتھے بھی فرمان علی پڑھنا پہ جاوے جتھے بھی نام علی لکھنا لکھانا پڑھنا پڑھانا پہ جاوے عزت نال سونا کر کے شاندار پہلے بھی سلوات پڑھ نال ہے پھر سلوات پڑھ اللہ دے جہان چلی او نام ہے جڑا چامن تو بعد شرمندگی محسوس نہیں ہوتی خدا تو نباد رکھے سنبھال لو اس ولایت نو پرواز کرو جوانو ویکھو علی مرشد ہوئے تے پیڑے چ نوکر کیویں بول دین علی دے ویکھو جوانو کہ نوکر امیر المومنین دے کیویں بول دین جوانو گفتار کیسی ہوندی ہے انہاں دی گفتار ویکھو علی والیاں دی یاد کرو علی نو پھر آکھنا چاہنا مرشد ماڑا نہ ہوئے گھر ماڑا بھی ہوئے گزارا ہو جاندہ ہے میں ماڑے گھراں تے بھی بندیاں نو جھک کے سلام کر دیا ویکھیا جنہاں دے اتے علم چنگے مرشد لگیا ہوئے ہائے ہائے تیرا نصیب علی تا بول تیرا مقدر علی تا بول اللہ نے علی ابن ابی طالب نو کسوٹی بنا کے رکھے کسوٹی گھبراہٹ تو نہیں ہو رہی گھبراہٹ تو نہیں ہو رہی اللہ نے علی ابن ابی طالب نو کسوٹی بنا کے دین اچ رکھے دین دی تکمیل جی دین دی تکمیل خضر خان جی دین دی تکمیل اللہ کل شاہن قدیر نے علی ابن ابی طالب علیہ السلام دی ذات اتے رکھیے تائید حق ادا اور میں نہیں آکھیا کدی مسلمانوں اس حدیث نے غور نہ سن لو تو ایک پل بھی علی تو دوری برداشت نہ کر سکو حسنین دے نانا فرمایا ایڈا وڈا عبادت گزار ہوئے کہ پوری زندگی دا کوئی حج قضا نہ ہوئے سخی ایڈا وڈا ہوئے اود پہاڑ جتنا سونا اللہ دی راہ وچ خیرات کر دے وے فرمایا اور مقدر ایسا ہوئے کہ صفا مروہ دے درمیان حالت مظلومیت اچ ماریا جاوے تے قبر کعبے دی کدھ نال بنے غلاف کعبہ قبر اتے جھولدا رہ جاوے فرمایا جے علی دا بغض رکھدا ہے جنت دور دی گل ہے خوشبو بھی نہیں سبحان اللہ کل علی نصیب رہے جوانو تانوں مل کے نعرہ ہے حیدر خدا کو نباد رکھے میرے بھائی مرشد کمال مقدر دا گلہ نہ کری جس مقدر چلی ہوئے اس نصیب دا گلہ نہ کری جس سے بڑے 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 مقدر ہیں اس دنیا پر مقدر علی کوئی نہیں بڑے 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 نصیب ہیں اس دنیا دے لحاظ نال دنیا پر وچ علی کوئی نہیں مرشد بے مثال ملے اس مرشد دامن نا پرواز کر جی دی آنکھی کھلی آنکھی پرواز کر شان امیر المومنین دا معراج کر کیڑے کیڑے فضائل پڑھیے جوانو اج دے پڑھیے ظہور تو بعد پڑھیے یا ظہور تو پہلے پڑھیے دو منٹ اپنے اہل سنت بھائیاں بزرگاں تو لے ساں شیعہ نال گل کرنا چاہنا اے اللہ دے جہان اے ساڈے ہی امتیاز اے اے اللہ دے جہان نے ساڈے تے کرم ہے جوانوں کے ساڈے قائد چ جملہ لکھے ہوئے کہ اللہ نے آدم تو لے کے نوح تک نوح تو شیش تک شیش تو انوش تک انوش تو کنان تک کنان تو مہلائیل تک مہلائیل تو یارف تک یارف تو لمک تک لمک تو سام تک سام تو ابراہیم تک ابراہیم تو سام تک سام تو ابراہیم تک ابراہیم تو اسماعیل تک اسماعیل تو اسحاق تک اسحاق تو یعقوب تک یعقوب تو یوسف تک یوسف تو موسیٰ تک موسیٰ تو لے کے عیسیٰ تک اللہ کسی نبی نو اتنی دیر تک نبوت دیتی نہیں جب تک نہ علی اور ولی اللہ دا اقرار جڑا باجے بندہ شیعہ بولے مل کے حیدری کی میرا حاج مقدر دا دیوانا مل کے حیدری کی میرا حاج مقدر دا جنہاں دا مرشد علی ہے اے ساڈے بنیادی عقائد دا حصہ ہے جوانو کیونکہ علی اول ما خلق اللہ نوری علی من نور واحد
رسول خدا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ نے کل تو پہلے میں مصطفیٰ دا نور خلق کیتا پھر ایک دے دو کیتے ایک دنا محمد رکھیا ایک دنا علی رکھیا علی من نور واحد اور علی اور میں ایک نور چوں کچھ بندے سر ہلا علی اور میں ایک نور چوں سر نہ ہلاؤ علی والے زبان ہلاؤ تہاڈی تائی ضروری ہے جوانو تائی ضروری ہے علی ان میں نور واحد اور اسا بھی منے کن تو ولی تری ام الفیل تیرا رجب تو بعد نہیں ہے علی کن تو ولی آدم بین الماء والتین کسے نبی نو اتنی دیر تک عقائد تشیع دے مطابق جملہ ہے نبوت ملی نہیں جب تک نہ ولایت علی اے شب معراج سوال کیتا ہے کل انبیاء تے حسنین دے نانا ہائے ہائے علی دی گل جدوں میں ہوندی ہے معراج وچ ہوندی ہے ہائے اے تہاڈا مقدر ہے تہاڈا مقدر ہے علی والو کہ فرش تے اللہ تو ایڈی وڈی نعمت عظما ولایت علی ابن ابی طالب عطا کیتی ہے لیکن گناہ نال بے شک لا شکا میں ایک حدیث پڑھی ہے تو اس جملے تے جملہ سامنے آ گیا ہے میں ایک حدیث پڑھی ہے رسالت ماں بائن وہڑے چہرہ اتنا خوش ہے کائنات دی خوشیاں چہرے مصطفیٰ تے تو سامنے آ کے مولا علی پوچھے یا رسول اللہ بڑی خوش ہو فرمایا یا علی اللہ تیرے محب تے جہنم حرام کر چھوڑیا خوش ہو جاؤ شیا سنیا جنا دل محبت کی اجر جوانو اگلی گل سننا اور امیر المومنین نے سر سجدے چ رکھے علی ابن ابی طالب علیہ السلام نے سر سجدے چ رکھے ہے اپنا مقدر نصیب ویکھنا جنہاں دے دل جس دے دل وچ بھی محبت علی ہے جس مسلمان دے دل وچ محبت علی ہے سر سجدے چ رکھیا جوانو اس نو محسوس کرنا سننا نہیں اس جملے نو محسوس کرنا ہے کہ ہویا کی امیر المومنین سر سجدے چ رکھ کے کہ یا رسول اللہ جے اللہ میرے محب تے ایڈا کرم کیتا ہے تے میں تواں تے اللہ نے گواہ بنا کے پیادا میں اپنی زندگی دی ادھی عبادت محباں دے نام اعمال اس لیے اللہ اکبر جس دی بسم اللہ مل گئے حیدر خدا باد جس دی چھٹے درجے دی عبادت دا ایک لمحہ چھٹے درجے دی جہاد دی عبادت دا ایک لمحہ فضائل الشیعہ کتاب ہے شیخ صدوق علیہ رحمت لکھی ہوئی ترجمہ ہے اتنی ساری کتاب ہے زیادہ نہیں 150-200 صفحے دی کتاب ہوئے گی 300 دی ہوئے گی اس سے جڑے علی بادشاہ دے محب دے فضائل لکھے ہوئے نا وہ میں جے پڑھدا نہیں پیا بھیا جڑا کوئی ایک ادھا میں مسجد تائیں لے آیا نا یہ بھی نہ کدھر نکل جاوے شان ہی ایڈا ہے درجہ ہی ایڈا ہے پڑھ لینا فضائل الشیعہ نیٹ تے تون مل جائے گی جوانوں خود پڑھ لینا جنہاں دے دل وچ محبت علی ابن ابی طالب علیہ السلام دی جنہاں دے دل وچ محبت علی اب ویکھو الرجال قوامون علی النساء مرد حاکم ہیں عورت محکوم ہیں جس علی ابن ابی طالب دی فضائل تے آ جاؤ نا جوانو تو پھر پرواز کر کے فضائل سننے زمین تے بہ کے نہیں سننے یاد رکھا ہے شیعہ سنی جوانو جس دی محکومہ دے فضائل دے درجہ ہے کہ معصوم فرمایا خالق فرشتے نو صبح آتا ہے جڑا اٹھ دے نال بطول دے دشمن تے لعنت کرے نا او کوئی گناہ کرے بھی تا لکھے آئے نا جس دی محکومہ دا درجہ جوانا ہو جس دے پتر دی قبر دی زیارت کرو تے زندگی دے گناہ معاف ہیں مگر طہارت نال طہارت شرط ہے پاکیزگی شرط ہے
اطاعت شرط ہے، اطاعت شرط ہے، ضروری ہے بے بندہ گناہ نال منہ کالا کر کے تا ہی نندی بارگاہ جاوے، جنت جانا مسئلہ نہیں، جنت انہاں دے نوکراں گلیاں چ ویچی ہے، وکی ہوے تے بول نہ بھائی، وکی ہوے بغداد دی گلیاں تے بولو جوانا، تے سواد بھا ویچی ہے بہلول، جنت جانا مسئلہ نہیں ہے، عزت نال جانا مسئلہ ہے، علی دا ہو کے جانا مسئلہ ہے، معراج دی حدیث ہے کہ نبوت ملی ولایت علی ابن ابھی جڑے اپنے جیا سمجھتے نا انہوں نے سمجھ نہیں آتی اس گھر دی، جڑے اپنے جیا سمجھتے جوانو خدا آباد رکھے بھائی، جی مین دیوار دے پرا نظر نہیں آ رہا تو نان کیویں آ سکتا ہے جوانا ہو، اے مثل بشرن انہاں دی حقیقت تو کوئی آگاہ نہیں، اے کوئی مسلمان اے جملے دا انکار نہیں کر سکتا جنہاں دا رب سایہ نہیں بنایا، ہائے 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 ہائے، جس بادشاہ دا سایہ اللہ نہیں بنایا حضور دا سایہ نہیں ہے جوانا، اس تو بڑا کی فضائل پڑا احمد مجتبی دا کہ جس نبی دا رب سایہ نہیں، ہو ہی نہیں سکتا کہ وجود ہوئے تو اس دا سایہ نہ ہوئے، ہو ہی نہیں سکتا کہ وجود ہوئے روشنی ہوئے تو اس دا سایہ نہ ہوئے عکس نہ ہوئے، ہو ہی نہیں سکتا، اللہ مصطفیٰ دا نہیں بنایا، ایک جملہ میں بڑا راز دا جملہ تواڈے حوالے کرن لگا جوانو، ایک سنی عالم دین تو سنے آئی تواڈے حوالے کرنا چاہنا، ایک بدو آیا حضور دی بارگاہ وچ، اس کی کم کی تو اس اپنا کپڑا لے کے نا، مثال دے طور تے اس اپنا کپڑا لے کے نا آقا علیہ الصلوۃ والسلام دے وجود پاک دے تو انج پا کے چھکن دی کوشش کیتی تے کپڑا باہر آ گیا، تھوڑا ہی رہ گئے تھوڑا ہی رہ گئے تھوڑا ہی رہ، کوئی نہیں سمجھ آئی میں کیا، ایتھے کی ایتھے مسلمانا تو تا نبی دی عزت نو نہیں پہچان سکیا، کلمہ پڑھ کے آکھیا میرے جیا، کلمہ پڑھ کے آکھیا بھی کوئی غیب دا علم نہیں ہے جوانو، کلمہ پڑھ کے آکھیا بھی 40 سال بعد اے عقائد حسن جوانو، علی ولی اللہ پڑھنا لے اندے نہیں عقائد جوانو، جس محمد مصطفیٰ دا نوکر علی ابن ابی طالب 1400 سال پہلے کوفہ دے منبر تے بیٹھ کے دسے بھی 1400 سال بعد کی ہونا لے، خطبات علی ابن ابی طالب ہون کتابوں وچ موجود، انسان اکھ رکھے نظر رکھے تا پتہ لگدا ہے، میرے شیعہ سنی جوانو مقدر تے ناز کر جے تیرے مقدر دا حصہ علی ہے، ایتھے بندے آکھیا محمد میرے جیسا، محمد میرے جیسا، محمد میرے جیسا، جن 5 حدیثاں 5 تن پاک دی یاد نو معراج کر سی دوے بندے دا اپنا مقدر ہے، اس تو سلیس ولایت میں کر نہیں سکدا، یاد رکھا جوانو بندے آکھیا میں محمد ساڈے جیسا، محمد سا آپ نہ ہی معیار قائم کرنا، محمد تو یا سارے رل کے چلیے، محمد تو کچھ نہیں ہے، نبی پاک تسی کہتے سے، فرمایا میں علی جیسا، میں حسن جیسا، میں حسین جیسا، علی منی والا من ہو، حسن منی والا من ہو، حسین منی والا، انہاں دی حقیقت ادراک نہیں ہو سکتا جوانو، مل گئے حیدر، انہاں دی حقیقت دا ادراک نہیں ہو سکتا جوان، انہاں ترے ہستیاں نو رب جاندا ہے، رب آقا علیہ السلام فرمائے اللہ نو میرے تے علی سوا کوئی نہیں جاندا، بڑی وڈی گل آئی چپ کر گئے، اللہ نو میں مصطفیٰ تے علی سوا بس کر دے بھی، اللہ نو میں مصطفیٰ تے علی سوا کوئی نہیں جاندا، میں مصطفیٰ نو اللہ تے علی سوا کوئی نہیں جاندا، اے پیمانہ حدیث دا اج تو بعد جوان نو پلے بن لے، پھر فرمان لگے علی نو اللہ تے میرے سوا کوئی نہیں جاندا، جس دی حقیقت یا نبی جانے یا نبی دا خدا جانے، تو کیویں معیار قائم کر سکنا ہے بندیا، اور بندے کی ودھانا ہے علی ابن ابی طالب نو تے کی گھٹانا ہے، جڑا اپنا قد نہیں ودھا سکدا، جڑا
جس دی حقیقت ہے کہ علی ابن ابی طالب فرمایا ایک پیر زمین تو چاہ، اس پیر زمین تو چاہیا، فرمایا ہن دعا بھی چاہ۔ عقائد تشیع دے مطابق اسی منے کن تو ولیم، ہاں جی غور کرے جوانو، غور کرے آئے، نبی عربی دا لفظ نبا چو نکلے، آخری جملہ، نبی عربی دا لفظ نبا چو نکلے، نبا، غور کرے جوانو، نبا دن خبر نو، پہنچان آلے نو یا خبر رکھن آلے نو، تھوڑی جی علمی بات سے تکلیف کرنا۔ تیسویں پارے دا پہلا سورہ، سورہ نبا، خبر علی سورت، نبا عربی چو نکلے، نبا خبر، نبی خبر دین آلا، خبر رکھن آلا، خبر پہنچان آلا، معلوم ہویا خبر ہے تو نبی ہے، خبر نہیں تو انہاں دے جھوٹے نبی تے قادیانیاں دے نبی تے ایو ہی سوال ہویا انہاں دے حواریاں نال، اسلام آباد دے اندر مولانا اسماعیل دیوبندی، سب کا دیوبندی مذہب شیعہ دی پہچان، وہ نہیں ہوئی سوال کیتا ہی جوانوں کہ اگر ہر نبی کوئی نہ کوئی خبر لے کے آیا ہے، اگر یہ تہاڈا نبی سچا ہے تو خبر کیڑی لے کے آیا؟ معلوم ہے خبر ہے تو نبی ہے، خبر نہیں تو نبی نہیں۔ نبی نبوت ملی ہے ولایت علی تے، آؤ خبر نبی ہے جوانوں، علی ابن ابی طالب جنگ صفین دے میدان وچ قرآن پڑھ دیو میدان وچ نکلے، جس دا مقدر علی ہے، اور جوان میں حافظ قرآن مولا علی علیہ السلام دے مقابلے چایا، حافظ قرآن علی نال لڑن آیا، پڑھدا بھی قرآن آئی، لڑدا بھی قرآن نال آئی، جن حدیث یاد حضور دی، القرآن ما علین والی ما القرآن، پڑھدا بھی قرآن آئی، لڑدا بھی قرآن، صاحب قرآن نال لڑدا آئی، سامنے آیا ہے، اور اتفاق در اتفاق ایسا کہ سورہ نبا دی تلاوت کردا، سورہ نبا دی تلاوت کردا، نبا العظیم دی تلاوت کردا، سامنے آیا علی، اس تو پہلے وار کردے، فرمایا کی پہ پڑھ دیں، اس نے کیا قرآن، علی فرمائے سورت کیڑی، اس نے کیا نبا، علی فرمائے خبر علی سورت، جی خبر علی سورت، علی فرمایا تجھے خبر بھی ہے کہ وہ خبر کیا ہے، تجھے خبر بھی ہے کہ وہ خبر آدھے آیا بھامے لشکر شام چواں مگرے جاندہ، جو علی دے دہانی چو نکلے حق بھی ہے سچ بھی ہے، اس سے پہلے جہنم دا بالن بڑھ جا، وزاد فرماؤ خبر کیا ہے، امام صادق آل محمد فرمایا میرے دادا علی اپنے گرے بار میں اپنے حق رلم کے فرمایا ان النبا العظیم و خبر میں علی اپنے ابی طالب، تو جس طرح نتیجہ جس طرح جوانوں کوئی عبادت دے بغیر، عبادت دے بغیر کوئی عابد نہیں بن سکتا، عبادت دے بغیر کوئی عابد نہیں بن سکتا، جس طرح کوئی سچ دے بغیر صدیق نہیں بن سکتا، جس طرح جوانوں کوئی سجدے دے بغیر ساجد نہیں بن سکتا، سجدے دے بغیر کوئی ساجد نہیں بن سکدا، اس طرح نبا دے بغیر، سلام ہے جڑے اتھے بولیو میرا سلام ہے، یہی نتیجہ، اس طرح کوئی نبا دے بغیر نبی نہیں بن سکدا، تے نبا علی خود فرمائے نبا العظیمہ میں علی،
وہ خبر جوانوں اور کدی ایک اور راز کدی ویکھے جوانوں کہ ہر نبی فرش تو عرش تے آیا خبر پہنچان واسطے کیا کیا فضائل علی سنا ہوا جی ہر نبی عرش تو فرش تے آیا خبر پہنچان واسطے تیرے میرے نبی نو عرش تے بلایا گیا نشانی وکھان واسطے ہر نبی جوان نو عرش تو فرش تے آیا خبر پہنچان واسطے تیرے میرے نبی نو عرش تے بلایا گیا نشانی وکھان واسطے جس علی نے آکھیا کہ خبر میں علی ہاں اس علی نے منبر کوفہ تے بیٹھ کے فرمایا اللہ دی سب تو وڈی نشانی بھی میں علی اللہ من کنت مولا کی خبر سنائی براد ہاتھ بلند کر کے نشانی وکھائی جوان ہے نتیجہ اس نتیجے تے تسی پہنچو پہنچنا اس شیعہ سنی جوان ہے جس دا قرآن نال پیار گل سدھی ہے پہنچنا اس گل بھی قرآن دی آیت تے مکنی ہے تے بولو گے سمجھ کے بولو گے تو میں جتھے تائی جاواں گا دعا دیندا جاواں گا یاد رکھا ہے من کنت مولا کے خبر سنائی من کنت مولا فہاز علی مولا کے خبر سنائی براد ہاتھ وکھا کے نشانی وکھائی یاد رکھا جوانو جدو سارے نبیاں دا زمین تے آن دا مقصد بھی پورا ہو گیا تے مصطفیٰ دا معراج تے جان دا مقصد بھی پورا ہو گیا ہن اللہ فرمائے الیوم اکملت لکم دینکم آج کے دن ہم نے تیرا خدا باد رکھے دین دی تکمیل دا نام علی ہے روز ولایت نہیں پڑھی جاندی جوانو اے عرش دے موتی روز نہیں ونڈے جاندے زندگی ایبن نال بھری ہوئے تے جوانو نانو ایڈے وڈے موتی دے دے وی پہلے تن صاف کرنا پاؤندا ہے دل صاف کرنا پاؤندا ہے جتھے علی رکھنا ہے پہلے اکھ پاک کرنی پوندی ہے جس نال نام علی دا دیدار کرنا ہے اکھ پاک جڑی ظلم بھی ویکھی جاندی ہے فاشی بھی ویکھی جاندی ہے انہوں دسی علی دے ناچ کی تاثیر ہے جس زبان نو سچ تے جھوٹ دے فرق دا نہیں پتا پیٹ نو حلال تے حرام انہوں دسی علی کس شان دا مالک ہے تو یاد رکھا ہے جوانو اگر امیر المومنین دی محبت ملی ہے تو سنبھال کے رکھو اللہ اس وقت دنیا دے اوتے جوانو اس وقت دنیا دے اوتے جڑا سسٹم الہی سسٹم کار فرمائے قرآن دی نس دے نال او سسٹم نو ولایت علی آکھ دے تھک گئے ہو پسینے شربور بھی ہو مولا تن جزائے خیر دے وے اولتن جزائے خیر دے وے میں دعا کر رہے ایک ایک پسینہ جڑا قطرہ نمودار ہو رہے ہیں تو آڈے چہرے ہیں تے بدن تے مولا اس دے بدلے کبیرہ صغیرہ گناہ معاف فرمائے
اللہ اپنی ذات دا قربتا کرے، اپنے محبوب دا قربتا کرے، اس پاک گھر دا اللہ قربتا کرے، اللہ تواڈی مرضاں پریشانیاں دکھ مصیبتاں سختیاں دور فرماوے، میری یہ دعا ہے تواڈے واسطے ہمیشہ اور پورے عالم اسلام واسطے دعا ہے دعا۔ علی ابن ابی طالب دی ولایت اس دنیا دا مضبوط ترین سسٹم ہے جوانو، مضبوط ترین جڑا حضور دے ہتھ ہی متعارف کروایا گیا ہے، حضور علی دا ہتھ وکھایا، علی حسن دا وکھایا، حسن حسین دا وکھایا، حسین سجاد دا وکھایا، سجاد محمد باقر دا وکھایا، محمد باقر جعفر صادق دا وکھایا، اور صادق آل محمد نو پتا ہی کہ امامت بڑا رولا پہ جانا ہے، ایتھوں تے شش امامیاں پیچھے رہ گئے جوان، انہاں دا نظام وکھرا ہو گیا، جڑے آگا خانی بن گئے جوان، بورے بن گئے جوان، لیکن تواڈے تے کرم رہا جوانو جنہاں دا پہلا علی ہے تے آخری قائم ہے، امام صادق علیہ السلام تو اگلے امام نے لوگ نہیں مندے، جڑے شش امامی ہیں جڑے چھ امام دے منن والے نو نہیں مندے، تواڈا مقدر ہے جوانو کہ تواڈا ستواں امام موسیٰ کاظم ہے جنہاں دی امامت دی تصدیق بار بار شیعن بلا بلا کے امام نے کروائی ہے، صادق آل محمد نے کروائی ہے، معجزات موجود ہیں، تاریخہ موجود ہیں، یاد رکھے جوانو ولایت علی ابن ابی، شریعت محفوظ ہے، شریعت ولایت دا مقابلہ نہیں، نماز تے علی دا مقابلہ نہیں، جتھے علی ہے اتھے سجدہ ہے، جتھے سجدہ ہے اتھے علی ہے، روزے تے علی دا مقابلہ نہیں، جتھے روزہ ہے اتھے علی ہے، جتھے علی ہے اتھے روزہ ہے، زکات تے انہاں دا مقابلہ نہیں، جتھے اے نوں اتھے زکات ہے، جتھے زکات ہے اتھے جہاد تے انہاں دا، جتھے اے نوں اتھے جہاد ہے، جتھے جہاد ہے اتھے، یاد رکھا جوانو، خوبصورت نتیجہ دین لگا، شریعت محفوظ ہے، ولایت محافظ ہے، شریعت جدو بھی حملہ ہویا ہے، جدو بھی کسے بھی ظالم نے حملہ شریعت کیتا ہے مسلمانوں سامنے ولایت آئیے، ولایت علی آئیے، کدی حسن دی شکل بن کے، کدی حسین دی تصویر بن کے، کدی سجاد دی تصویر بن کے، ساتھ کوئی نہیں دیندا، ساتھ کسے نہیں دیتا جوانوں ولایت، اس سے ولایت دی وجہ تو او دھیاں رل گئیاں جنن بھراواں دے قد دا بھی پتا کوئی نہ، قبرے نہیں بنیاں، کوئی او شام وچ رل کے مر گئی، کوئی آ لاہور تے رلدی آیا، دشمنی تو علی نال ہی رہی زمانے دی، اجے تائیں نہیں پی مکدی، اجے تائیں نہیں پہ مک دی، حسین ابن علی دی اولاد دے قاتل اور انہاں قاتلاں دے جڑے حمایتی نے اج بھی تو انہوں میڈیا تے نظر آ جان کے جوان، اج بھی حسین ابن علی دے قاتل جنہاں نوں اج دا جوانوں داڑھی رکھ کے منہ تے جڑا آدھا ہے بھئی رحمت اللہ ہے، او نبی دا کی لگدا ہے، کی لگدا ہے حضور دا، حضور جو آ جان، آج آقا علیہ السلام آج آ جان جوانا ہو، آج اس مقام تے آ جان جوانا ہو، تو میں شہادت حسین ابن علی پڑھدا پہ ہوا، تے حضور تو پوچھی بھئی اتھے شہادت پڑھی رہی ہے میں جاواں، آئے کر کرونا لے، اس مجلس دی روایات مل دی، اس مجلس سے آپ ان دن سائیں جا سا آپ پاک کرنی ہے، محول سا آپ پاک کرنا ہے، اور اگر اتنے سارے پاک کون آتے گناہگاراں دی صفات کون کرے، آ اتنے گناہ معاف ہون دن، اتنے درجات بلند ہون دن، اتنے مصیبتاں ٹل دین، نبی راضی ہون دن، میں آدھا کسے دا پتر اللہ نہ کرے مر جاوے، محلے آلے تن مجبور کر دن، گھر آلے آ دن، فاتحہ پڑھو پرچاؤ، نہ نقصان بڑا ہو گیا، نقصان بڑا ہو گیا، پرچاؤ، محلے والا ڈھیر نہ جاوے تو سات دن تر روز جا کے فاتحہ پڑھدا ہے، نقصان بڑا ہو گیا، مسلمان بروز معاشر جے نبی پاک تیرے تو پوچھ لیا لتھا تھا میرا بھی بھجدے گھوڑے تو،
یہ جیٹھ دا مہینہ آیا نو لاکھ مارن والا ہا اللہ حسین مری وانا لا ہا آئے کر کے رونا لیا نو لاکھ دا ہا مارو ایک دھی آئی جڑی آ دی آئی نہ مارو اوے میں صدقے ہو جا امام سجاد علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر ساڈے تے قرآن چھک میں ساڈی مودت دا انا ما یرید اللہ لیذہبانکم الرجس اہل البیت و یطہرکم تطہیرا انا دی تطہیر رب کیتی کل لا اسالکم علیہ اجرا الا المودت فی القربا اجر رسالت وچ آقا علیہ السلام نے کی منگیا ہے مسلمانوں کی منگیا ہے زر دولت منگی ہے اے سارا دین پہنچان دا اے عذاب سختیاں چہرے مسخ ہو جانے ہاں اگر ایو کرتو جڑے اج دے مسلمان دے نران دے تے نبی وچ نہ ہوندے کل علی مجلس میں جس تے ساری پڑی ہے گناہ دے باوجود دھوکیاں دے باوجود جھوٹ دے باوجود اللہ دی حداں نو توڑن دے باوجود بھی اگر اپنی شکل باقی ہے تے مدینے والے دے صدقے ہی تے منگیا کی ہے الا المودت فی القربا فرمایا میں کچھ نہیں دین تو ان دیتا ہے کچھ نہیں منگدا بس میرے بعد میرے ویڑے دا حیا کریا دی ہائے نکلی ہے میرا تیرے تے سوال کتنا حیا کیتا ہے مسلماناں آئے کر کے رون والے بابے دے با جدو پہلے دن زہرا قبر تے آئیے تے پاسا زخمی آئی ہوئی اوئے میں صدقے ہو جاواں سجے ہاتھ نال تسبیح نہیں چھا سکدی حسن حسین روندے آئے دروازہ بطول دا جلایا گیا ہوں تو ماشاءاللہ اہل سنت اتنا مسائب پڑھ دیں ساڑھے پڑھن دی لوڑ ہی نہیں جڑی روایتہ سے نہیں پڑھ دے وہ بھی پڑھ دیں جواب ساڑھی کوئی عادت نہیں ہے یہ ساڑھی عبادت ہے انہاں دے غم وچ رونا حضور روئے نبی روئے نبی پاک گریہ کر گئے راہ دس گئے امت نو بے حسین تے رون کسے دے دھوکے چ نامی تاریخ تو پوچھ لے اپنے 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 معرفت والے او علماء جنہاں دے دل وچ خوف خدا ہے اس علماء تو جا کے پوچھے کیا حضور نہیں روئے بڑا اچھا روئے نہیں ڈھائی مار کے روئے نہیں پاک سیدہ مولا علی تے حسن حسین واقعہ کدا نہیں رونا ایڈا اچھا نبی حسین تم پوچھ دے کہیں روایا ہے نانے دے گل وچ بھائی پا کے دے نانا کدا نہ رو میں کہیں روایا سارے ہی کڑپ جانا ہے نبی حسین دا منہ چن کے فرمان لگے حسین اج ایک فرشتہ آیا ہے جڑا پہلے کدی نہیں آیا وہ سا کے دسیا ہے ساڈیاں قبراں میں نکڑ جانا اوئے میں صدقے ہو جاواں پنج تن قریب آئے رون دی آوازاں بلند ہوئیاں حسین دے اثرو سارا تے ہے نانا کیویں نکڑنا ہے فرمایا میں تے زہرا تے حسن مدینے علی نجف دکھا جے حسین عادت نانا میں رو کے فرمایا تو عراق دا جنگل آئے کر نہ ہسیا کر کردے عزدارا نو ویکھ کے نہ ہسیا کر زوارا نو کربلا جاندا ویکھ کے حسین اے شام غریباں پاک آلیا اے حدیث سنائیے امام سجاد نو جڑی میں پڑھدا پیا ہاتھ بن کے آدا نانا تسی وطن والے نانا تسی شہراں والے اے نانا تواڈے کول تا رش را سی تے کوئی میں حسین دی قبر دا زوار بن سی نبی دعا دے ہاتھ آ کے آدھے حسین میں دعا مگتا اللہ قوم پیدا کر سی جڑے دھیاں نا دلا کے بہنا نا دلا کے بڑھڑیا ماما نا دلا کے ملکاں تے کچھ دے بندے ہو سی کیڑی یا جتے بندے تھوڑے تھوڑے اے دعا ہے نبی پاک دی جواب اے دعا ہے اس وجہ تو دن بدن حسینیت پھیل رہی ہے جواب عیسائی آکھن لگے نہ کیا ہے حسین جی ہستی اگر ساڈے عیسائی تے چوہے اسی پوری دنیا نو عیسائی کر دے بیا حسین ملیا انہاں نو اجے نہ قدر نہیں کیتی حسین ملیا انہاں نو اجے نہ احترام نہیں کیتا راہ ڈک لیا جوانوں راہ اسے لے ڈکیا جدوں بھینا نال آئیں راہ ڈک لیا پانی بند کر دیتا ایک رات دی مہلت منگی بھین بھرا ساری رات عبادت ہوئی دامی دے چڑھے اکبر اذان دیتی اذان تو جنگ شروع ہوئی آئے کر کے رونا لے تو اس لئے موقع ہی جدا آواز بلند ہویا سر کٹ لاؤ ہن حسین دا کوئی نہیں رہے میں دا سیکنڈ اس دن کربلا سنا دیتی ہو آئے کر کے رونا لیا اور حسین دا کوئی نہیں رہ گیا جوانو اے آخری لمحہ پڑھدا مظلوم کربلا دا آخری لمحہ پڑھدا کہ آخری لمحہ کیویں آئی حسین دا ایو جیٹھ دا مہینہ ہے جوانو 18 جیٹھ آئی
گلی ڈی گر جیٹ 18 دی وچ کربل دے سہرا اے لتھا زین تو آسرا تسے آندا زندگی دی تان مکائے ان دھوڑ پھٹی اتے ہٹی ان فوجاں آیا بھین نو نظر پھر آئے جی بھی آدھی کوئی ہووے ہا میرے ویر اڑ دی بنتا تل حق والا ہے واہ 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 نو لکھ مارا نہ لہا بھین ستر قدم دے ویکھن والی نہ یاد او میں صدق ہو جاواں تن تنہا حسین کوتر بھرا مار خون دیا ندیاں دریا صحرا نو رجایا گیا ہے سیداں دے خون نال رجایا گیا ہے سیداں تے انہاں وی اوف نہیں کیتی اس دے عشق چے وی لاندے آئن اے وی مردے آئن تے مریندے آئن ایک لاندا پچھو دوا جوان چڑھدا گھوڑے تے اگلا لاندا پچھو تیسرا چڑھدا سارے مری گئے حسین دے تے تن تنہا حسین تے شمر نو بلا کے پیا دینو ظالمو تسا میرے بھرا مارے او ظالمو تسی میرے بچے مارے او ظالمو تسی میرے سنگتی تے ساتھی مارے او ظالمو تسا میرے مہمان مارے او ظالمو تسا میرا 6 مہینے دل یسگر ماریا میں دسو تو صحیح میں جرم کی کیتا ہے میں کوئی حلال مصطفیٰ نو حرام کیتا ہے یا حرام مصطفیٰ نو حلال کیتا ہے کیا دے نہیں حسین بابے دی اے شمر لاندی آ کے ادامے دی دی گئے فرماؤ تیرا تلوار او حسین دا بدن حاضرے یاد رکھا جوانو کٹھے تیر 4000 تیر مارے گئے سن لے سو تھوڑا مسائب پڑھیے تھوڑا مسائب یا وینڈ کریے جوانو سن لے سو مسائب پڑھنا تو تواڈے کہانی ہے نا تھوڑا پڑھ دینا جوانو 1900 تیر لگا حسین میرے پردہ دار ماؤں بہن دھیاں دی ہائے نکلی ہے مردوں دی اج نہیں ہائے مرد ڈھیر آئے تسی تیر لگے 1900 1900 تیر حمید پتر مسلم دادا ہے میں شام غریباں زخم گنے 1900 تیر آن تے 5 کہاڑے لگے ہویا 5 لمبیاں تلواراں دے وار ہویا حسین کہتے میں گنن جا کے زخم 1900 تیر اے جد 1900 تیر لگا ہے نا منہ بھار لتھن حسین جیوے لتھن ہائے کرن والے تیراں دیا نوکاں تے حسین دراز ہو گئے 53 منٹ شیعہ سنی جوانوں 53 منٹ زہرا دی گود پلیا نظیر تے گئی مرحبا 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 اللہ قبول کرے نہ حسین زمین تے تیراں دیاں نوکاں اُتے تیراں دیاں کانیاں اُتے حسین دراز ہو گئے شیعہ سنیو حسین دراز ہو گئے ایو 4000 دے نہ تیر ماریاں اے حسین مظلوم دے سجیوں کھبیوں آ گئے ہس دیاں نچ دیاں اپنا اپنا تیر پہچان دیاں تیر پہچان دیاں جوانو تڑپدا رہیا حسین تڑپدا رہیا حسین 4000 ہس دے رہے دوپہراں نی 18 جیٹھ دے چھتیاں گھنٹیاں دا تسا حسین پتراں بھراواں دیاں لاشاں چا چا تھکویا حسین ترے تو ہوٹ پھٹ گیا سا ایڈا اچا دور کھلوتے بندے نوں پتہ لگدا کوئی تسا سا پیا لیندا ہے تھوڑی دیر دے بعد نہ جوانو ہاتھ وی ڈھل گئے گردن ایک پاسے ڈھل گئی وجود رک گیا صرف خون دے قطرے میں نہ جملیاں تے مجلسا کربلا تے بارگاہ محل دے ویکھن تیرا دل ضرور ہل جا سی ایک بندے آکھیا ڈھول ماریے جو جنگ مک گئی ہے ایک شامی آدھا خیر جا میں تن پتا کر دے ماں جیندا ہے یا روح پرواز کر گیا ہے اور رب لعنت کری تو کہ میں پتا کر سی آدھا میں ہی ہو جائی صدا دینی ہے جیندا ہویا نہ حسین تے جواب ضرور دے سی ٹپے تے چڑھ کے آدھا لوٹ لاؤ زینب دا خیمہ آئے کرنا لیا لگے ہوئے تیرا نال زہرا دلال کھڑا ہوا فرات علمو کر کے فرمایا عباس آوے ایک زینب تنہا رہ گئی ہے چل کدی نہ رو میں دنیا دگم میں عباس آوے ایک بہنا تنہا رہ گئی ہے عباس آوے ایک آلیا تنہا رہ گئی ہے عباس آوے ایک میرے چھوڑا مڈل کوئی نہیں رہ گیا اے آخری واری عزادارو اے آخری واری امام علی مقام اٹھے اس دے بعد حسین نہیں ہوئے اے آخری واری اٹھے اس دے بعد ناکہ بندیاں ہوئیاں داخلی خارجی رستیاں دیاں
انہاں کا راہ بند کرو، قاتل بلاؤ، جرنیل بلاؤ جڑے اپنے اپنے دستے لے کے آئے ہیں، جرنیل آ گو، اٹھ جرنیل نواں شمر خدا دی لعنت ہو بے شمار، چواں پاسے 4000 تیر انداز جن مارے، مالی سپتہ نے 12000 دی بھی روایت ہے، 4000 دے ہاتھے چان پتھر، کدو کربلا سن پڑیے، حسین نو جدو بہن ملن آئیے تے بھرا نو جا تے تقسیم آ، تے نو حصے میرے سینے چ موجود ہیں، کیویں ہوئے جوانا ادب نال گزرتے، مارن مقصد تھوڑی ہے، تسی زمین تے بہ لے ایڈی گرمی وچ کیڑی گمز، لائٹ بند بھی رہی ہے تو کوئی نہیں حلالی شیعہ سنی کوئی نہیں اٹھیا، ماں سوائے کو کسی دی مجبوری ہوئے جوانو کوئی نہیں، اے اس کے تواڈا حسین تاں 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 قیمتی ہو تسی، اے جدو گلاں ویدا مڑ 14 دی تاریخ تے حمایت پڑھدا ہر جا تو نہ تواڈی حمایت کیتی ہو نہ کیا ملک الموت آسی پہلے سی حسین، فرمائے قبر چ لان دی واری آسی سجن ٹردے پیو سن اسی اوندے پے حسین، فرمائے قبر دی تنہائی اچ کوئی نہ سی فرمائے سی حسین، نامے اعمال جدو ہتھاں دتے جا رہے حسین، ہائے ہائے امام رضا فرمائے میں نام اعمال بدل دے سا جوانو اللہ دی بارگاہ وچ اتنا احترام رضا دا، فرمائے جس میری قبر تے آ کے سلام کیتا نام اعمال دی واری میں کول آپ کھلوتا ہوسا کسے نہ ہونا اوتھے، اے ثبوت ہے جوانو محبت دا، آئے کر کے رونا لیا راہ بند سناٹا ہو گیا حسین ابن علی دا سر قلم ہونا لے آئے، ہر کوئی حیران، وحشت چھائی ہوئی ہے، ہر کوئی جوان ہود عالم ہے حسین ابن علی دا سر قلم ہونا ہے، بادشاہ حسین دا، جنت دے مالک دا، نبی دے نواسے دا، تھوڑی دیر دے بعد ایک آواز آئی عمر ابن سعد دی آواز آئی آو میرے نال کربلا آو جنہ رج کے ماتم کرنا ہے، ٹبے تے چڑھ کے آدھا جدو میں رومال ہلاواں حسین ابن علی دا سر قلم کر لے آئے، شمر جے رہ دی جاگیر چو حصہ لینے ہی تا پہلی ضرب تو ماری، آئے کر کے رونا لیا میری لکھ مجال میری کروڑ مجال، اس تو بڑا روحانیت جملہ میں اجے تائیں شہادت حسین اچ نہیں ویکھیا، رومال ہلنی لگا ہے تے تلوار چلنی لگی ہے، یہ ایو جی آواز 9 لکھ چاہیے قاتلان دے ہاتھ چو ہتھیار دے پین، حسین مظلوم رے تو زخمی سر چاہے جد 9 لکھ جو آواز آیا ہے بابا میں آ گیا، بابا ویک میں ٹورن نہیں دے رہے، بابا ویک میں تیرا پوچھے ہے قاتل ماریا ہے، ہائی کر دے ہائی کر دے ہے بابا اینا میں ماریا میں کوئی تیرا اکبر ہاں، بابا میں کوئی تیرا قاسم ہاں، بابا دھیگن دا کوئی نہیں مارتا، بابا مکے دیا کافراں بنت رسول دا حیا کیتا ہی کافراں، بابا کیو جے مسلمان ہے میں تیرا نام چاہیا ہے، آئے کرے جوانو تہاڈی ڈھیر ڈیوٹی ہے چپ کر کے نہ بیٹھے کرو، ہائے کر دے آپ مصائب یاد کرو جڑے آپ تہاڈے ذہن وچ یاد کرو، تسی روسو نہ اثر ہوندا نال لے مومنا تے، ہائے نکل دیے شہادت حسین ابن علی دیے، آئے کر کے رونا لیا قیامت دا منظر آئی، آپ مصائب ذاکر دی گل نہیں سمجھ آ رہی، تہاڈا بھی تو حسین لگدا ہے نا، ذاکر دی گل تہاڈا بھی تو حسین نال رشتہ جی نام دے آسو، تو آپ مصائب یاد کرو، اے درجہ ایڈا وڈا ہے، تیری آنکھ دے ہیٹھ نبی دی دھی دا ایک رومال ہے، خالی ولی ہوئی دا رومال نہ خالی ول جاوے، آئے کر کے رونا نہ لیا امام علی مقام دھی نو ویکھیا دھی پیو نو ویکھیا، حسین جدو دھی زخمی ویکھیا تا عرش المو کر کے دین دین بچیا یا کوئی، بس سیدہ دے او جانے پتراں بغیر نبھ گئیے دھی بغیر بھی نبھ جاسی، واہ بھائی واہ، آؤ تیرا تلوار ہو میرا بدن حاضر ہے، شیعہ سنیو دھی بھی سن لیا کیوں آدھا رب نال تعلق بنا کے رکھ، جھوٹے دعوے نہ کر اس کچہری وچ، جھوٹے دعوے نہ کر حسین دے بوئے تے کھلو کے، علی نو امام مان کے جھوٹا مسلمان نہ بن، سچا مسلمان بن، او مسلمان بن جس دی قرآن تائید کر دے، او مسلمان بن جس دی قائم آل محمد تائید کر دے، تا آدھا رب نال تعلق بنا کے رکھو دنیا کسے ٹائم میں بوئے بند کر دین دیئے، موڑو رب در کھول دا ہے،
وہ انج در کھلدا ہے لا کل شائن قدیر حیران ہو جاندے نے بوئے بند کرن والے بے در کھلا کیویں رو کے فضا کے آتن خیمے لے جاواں رو کے پیا دیے اماں اماں جس بابا ملانا آئی نا اس رش چ او فرات تے لہ گیا ہوں ایکو وسیلہ ہے ایکو ذات ہی ہے جیڑی بابا ملا سکتی ہے قاتل جو مارن کان سر تے کھلوتے نو رب دی ذات ہے اما میں دعا منگدی ہاں بت میری اپنی قسمت زخمی ہاتھ آ کے پیا دیے تسے حسین دا اللہ تھوڑی دیر بعد تو پانی پی لینا تسے دا ذکر سن لوی ہائے کر ڈالیا زخمی حسین دا اللہ ایک واری بابے نو آکھ مینوں ہاں نہ لاوے بٹ میری اپنی قسمت بچنا بابے کوئی نہیں جتنا سفر بلنا میں کوئی نہیں دعا منگ کے دھی نہیں مڑی جوان اللہ دا نظام ہلیا ہے اٹھا تے گھوڑیاں دی گھوڑیاں ریت چ لگیاں فرات دی مچھلیاں تڑپیاں چوتھا قدم دھی پہ چیندی ہے چار ہزار فرشتہ روایت چ اللہ آسمان تو بھیجیا ہے زمین کربلا تین پرم ماریا ہے سرخ انیری پہلی میری کربلا دھلیے سرخ انیری وچ کوئی قاتل سجے ڈٹھا ہے تے کوئی کھبے یا کسے حسین دا موڈا ہلا کیا کہ شبیر اللہ پہ آدھائی بس کر میں راضی آ جو لکھا بنائی لکھوا جو منوا بنائی منوا او تیری بال بال کھل گئے ہے کوئی ماتم کرنا لا جلدی کر اللہ پہ آدھائی سکینہ دعا پہ سبنا تیر لگنے آئے زہرا تیرے درمیان اللہ تے چودہ دا ذکر پیا کرتا
میرے ترے دن دی تبلیغ بھول جاویں مسلمان ہے حضور دا کلمہ پڑھدا ہے تے ایک وعدہ کر جا حضور دا کلمہ پڑھدا ہے تیرے منت کرے نا مر جاویں بھول کے شراب نہ پیوے جدا شمار آیا نچدا ہاتھ شراب لگدا علی دی اٹھیا نو خنجر بیٹھا خبر بلا قاسم بلا آخری شام نے تھکی ہو سائیں جنازی ازداری قبول فرما جو مریض مولا شفا عطا فرما میرا اللہ جو میں اولاد بلا عطا فرما اے کر کے رو منا دیا کئی آمد مندر گن وغیرہ کیا دے حسین کہتے نال گلہ کرے پیو نہ مارے